گوگا۔ اوئے، او یار، اینی سمیل، توبہ، توبہ، توبہ۔ میں تاں حیران آں تہاڈی سوچ توں۔ یار، تسیں بندے او کہ ڈنگر او تسیں؟ ہیلو، تہانوں کیہڑی ڈنگر کہہ رہے آں؟ نہیں۔ ست سری اکال جی، کی حال چال ساریاں دا؟ امید کردے تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے سواگت کردے آں تہاڈا اک وار فیر تہاڈے پیارے چینل تے، جیہدا نام اے پنجابی ریئل ری ایکشن۔ لو وی دوستو، حاضر ہو گئے آں اک ہور نویں ویڈیو لے کے۔ سو ساڈے کسے دوست دا کمنٹ آیا سیگا وی تسیں گوگے دے لئی ویڈیو لے کے آؤ، جیہدا نام ہیگا سیگا گوگا بیکم اے پلمبر۔ سو آ جاؤ دیکھدے آں کداں دی ویڈیو، کی گل بات کردے نیں ایہدے وچ۔ آلویز ایہناں دی ویڈیو تہانوں پتہ ای اے ہاسے والی ہوندیاں نیں۔ سو جیہڑے دوست نویں آئے نیں، چینل سبسکرائب کر لو، لائک، شیئر تے کمنٹ کر کے دسو ویڈیو کداں لگ رہی۔ آ جاؤ دوستو، دیکھدے آں ویڈیو۔ ہیلو، سلیم صاحب۔ ہاں جی۔ بھا جی، آ میں سلی ٹاؤن آ گیا واں، سجے پاسے پارک آ تے کھبے پاسے قبرستان آ۔ نہیں، نہیں، پارک والے پاسے نہیں جانا تسیں، قبرستان والے پاسے جاؤ۔ ہیں جی؟ او یار، اگے آؤنا، اوتھے کی دعا منگنی توں؟ تیرے دادے دی قبر آ اوتھے۔ نہیں آ بھا جی، آ اگے تسیں کہیا سی وی موڑ موڑدیاں ای آ۔ بھا جی، اگے آ کے نا کھٹے رنگ دا بوہا، کھٹے دا۔ آ تاں توں دل کھٹا کرتا۔ نہیں تے ہن مینوں کداں بھا جی پتہ لگے گا کھٹا کلر کیہدا وا؟ ہور کسے دا وی ہو سکدا۔ آ چٹ کے ویکھ لئیں، کھٹا کہ مٹھا۔ یار، ایڈی ٹیسٹی بوہے لوائے تسیں۔ توں آ جا، سدھا ای آ جا۔ تے کنے نمبر گھر آ بھا جی اپنا؟ او نمبر نہیں لگے بھائی ہجے۔ یار، بغیر نمبراں توں رہی جا رہے او۔ او یار، توں اگوں سدھا ای آئی جا نا، میں اگے ای کھلوتا واں۔ آ جا میرا بھرا۔ او البیلا اے، او ایتھے جگتاں دی بندی قطار، او ایتھے وکیاں دا نہیں او۔ بیگ تے توں بساں چ دارو ویچن والا رکھیا اے۔ اوزار ہوندے آ بھائی ایہدے۔ آؤ۔ تے تسیں اکلے نے ای کم کرنا؟ نہیں، او لاواں گے ہیلپر وی نال۔ گھر نواں لیا بھائی؟ نہیں، پرانا ای آ، ذرا نا او وائٹ واش کرایا سی۔ ہاں جی، او فیر کم ہو رہیا اجے۔ لگے نیں اپنا، ایہہ دیکھ لو تسیں، ایہہ کچن دا ہیگا جے، ایہنوں سارا ایدھر ٹوٹی شوٹی لاؤنی اے، ہیں؟ ہاں، مکسر لگے آ بھائی ایہہ۔ مکسر، مکسر بھا جی۔ تے ہن تے ویسے اج کل او پلاسٹک دے چلے آ بھائی، او زنگ زُنگ وی نہیں لگدا تے او بہترین ہوندے آ۔ نہیں، نہیں بھا جی، پلاسٹک دے نہیں لواؤنے، سٹیل دے ای لواؤنے آ۔ او سوہنے لگدے لگے۔ پلاسٹک والا ہن کیہڑا دور رہ گیا؟ او پائپ ہوندے جیہڑے اندر انڈرگراؤنڈ ہوندے۔ ہیلو، بند کر۔ او ہیلو۔ او ہیلو۔ او بھا جی، دوواں پاسیوں پانی، چھڈ یار، بند کر دے۔ ہاں، پانی دی سپلائی تاں ٹھیک آ۔ ہاں جی، ہاں جی، پریشر آ پانی دا، بہترین آ۔ ایہہ دیکھو، ایہی لگ جاؤگا یا نواں؟ کی دیساں دا راجا وجاؤنا؟ او بھائی، ایہہ دیکھی دا وا بند کر کے نا۔ ہاں۔ جے ایتھوں میں پھوک ماراں گا، جے ایئر ایدھروں آئے گی نا، ہاں، ہاں۔ تے سمجھو ایہہ لیکیج آ۔ اچھا، تے جے نہ آئی تے؟ تے فیر صحیح آ۔ آہدے نا دوویں پاسے بند کر تے نا۔ ہاں۔ آ رہی اے؟ سپیرا نہیں ہوندا؟ ہاں، ہلکی جیہی ربٹاں پینیاں تے سپنڈل خراب ہیگے آ، پرانے پئے۔ ایہہ وی نویں بدلوا لیو۔ بدلا لاں گے، آ جاؤ۔ ہور وی کم۔ اچھا، ایہہ مکسر ہو گیا۔ ہاں جی، ہاں جی۔ تے ایہدا ایہہ وی نواں ای لگنا مینوں۔ ایہہ بلکہ صحیح اے، نواں کل ای لگنا۔ بھائی، خراب ہویا، ویسٹ پائپ وی نواں ای لگنا۔ ایہنوں ویسٹ کہندے آ؟ ہاں جی۔ نہیں، نواں کل ای لگنا بھائی، ایہہ صحیح اے۔ ایہہ چ وی مارو پھوک۔ ہیلو۔ ایہدا ایہہ نہیں پریشر چیک کرنا؟ گندا ہوندا وا، ایہدے چ کیوں میں ایہہ اوداں نا گوگے دا اک وڈا سمجھ لو ڈائیلاگ ایہی اے، ایہدا مین ڈائیلاگ۔ او ہیلو۔ مار۔ واش روم کنے آ اپنے؟ دھونے توں؟ او واش روم چار آ بھا جی، چار۔ چار واش روم۔ ہاں جی۔ پتہ کرو، چار واش روماں نوں کنا تیزاب لگے گا؟ چار واش روم۔ چمکنے چاہیدے آ ویرے، چمکنے۔ ہیلو۔ ہاں۔ پلمبر آں میں، سویپر نہیں گا۔ پلمبر ای تے اوہدی لیکنگ شیکنگ روکنی نہیں تسیں؟ او لیکنگ تے روکنی آ، اوہدے نال پائپ صحیح کرن نال روکنی آ کہ ہن میں۔ او وچ نا بوجھے جیہے پھسے آ، او تسیں کڈھنے باہر۔ او یار، او ساڈا کم نہیں ہوندا، اسیں تے صرف او وائرنگ کرنی آ، مکسر لاواں گے، ٹینکی اک۔ وائرنگ تے پہلے ہوئی بھا جی، او صرف تسیں ٹوٹیاں چیک کرنیاں وا۔ اچھا جی، چار واش روم مکمل کرنا بھا جی؟ مکمل، مکمل۔ تے شاور شوور لگے ہوئے آ یا بدلنے سارے؟ نئیں، شاور لگے آ، جے بدلن والے تے دیکھ لینا۔ نہا کے دیکھو گے؟ نہا کے کون دیکھدا وا؟ چلا کے دیکھنے آ بئی صاف آ یا نئیں صاف۔ آ جاؤ، تہانوں دکھا دئیے، واش روم دکھائیے تہانوں۔ ہاں، تسی صفائی کرو بہترین اپنے۔ اوہ بھا جی بند سیگا کنے مہینیاں توں، اج کھولیا فیر اس لئی وائٹ نئیں، تہانوں پتا وی آ بئی میں آؤنا واں کم تے، تسی صفائی سفوئی تاں کرا کے رکھو۔ سوری یار، میں پھلاں دیاں پتیاں لین بھیجیا سی، جلدی آ گئی، پہلاں تیرے راہ چ سٹنیاں سی۔ عجیب گل اے، اک ایہہ ہو گیا واش روم۔ کیا واش روم؟ آہ دیکھو بیسن، ایہہ نواں لگے گا۔ او یار، میں تاں حیران آں تہاڈی سوچ توں۔ کی؟ یار، تسی بندے او کہ ڈنگر او تسی؟ ہیلو، سانوں کاہدی ڈنگر کہہ رہے آ؟ نئیں، آہ کداں، کس طرح استعمال کیتے آ وا؟ کمپلین دیکھو ساری ٹٹی پئی آ۔ یار، اوہ بچے آ، چلو کوئی ہو جاندا گھاٹا وادھا، کوئی نئیں، اسی نواں لوا لینے بھا جی۔ میں تے سمجھدا پتا نئیں زندگی کداں تسی کڈھ تی اے ساری بے خبری چ۔ واش روم چ کڈھ تی ساری زندگی اسی؟ نئیں، آہ کی آ؟ آہ کیہڑا بندہ بشر ایتھے منہ دھوندا ای؟ اوہ بھا جی، تہانوں دسیا کنے مہینیاں توں بند سی۔ یار، بند سی، توں کتے جیل ہو گئی سی تینوں؟ کتے چکر تے مار، جے تیرا گھر سی تے۔ توں آ کے دیکھ بئی کیہڑی شے ٹٹی آ، کیہڑی شے نئیں ٹٹی۔ اوہ بھائی، اوہ کرائے دار سی، اوہ انج ای چھک کر کے چلے گئے سارے۔ ایدھر آؤ تسی۔ گوگا۔ اوئے، او یار، اینی سمیل، توبہ، توبہ، توبہ۔ او یار، اودھروں تینوں واش روم چوں سمیل نئیں آئی؟ ایہہ تے وینٹیلیشن آ۔ کیہڑی وینٹیلیشن اے؟ تے اندر چوہے مرے۔ اس توں علاوہ تے ہے ای کوئی نئیں ایتھے۔ چوہے کیہڑے؟ ایہہ گیزر وی چلاؤنا ایہنوں نا، کرنا صحیح۔ یار، پہلاں کرو نا، ایہنوں صفائی سفوئی کراؤ، میں فیر کم شروع کرنا۔ گوڈے گوڈے۔ کم توں بعد صفائی کراواں گا۔ او یار، میں تے چپیڑاں میں کھانیاں توں میرے کول۔ کیسا مالک آ؟ یار، تیرا گھر دی صفائی تاں کرا کے رکھ۔ اوہ گھر ساڈا، توں پلمبر آ، توں مینوں کاہدے لئی چپیڑاں ماردا؟ نئیں، تینوں عقل موت کوئی نئیں کہ بئی کداں رکھنا وا؟ گوڈے گوڈے پتا نئیں بلی مری آ، کتا مریا وا۔ کی آ؟ بھا جی، میں کنے دناں بعد کھولیا، اس لئی میں کہہ رہیا۔ نئیں، جدوں تینوں پتا سی توں مینوں بلاؤنا وا، توں اپنا انتظام تے کر کے رکھ۔ آہو، نئیں، تینوں بلاؤنا سی میں، اودھروں فیر اپنے تائے چاچے وی بلا لیندے بئی پلمبر آ رہیا وا، اوہدے نال بہہ کے گل کر لئی۔ توں پیسے لینے، کم کرنا۔ عجیب بندے آ یار تے۔ کم اپنا کی ناں کی، گوگا؟ ہاں جی، میرا گوگا پلمبر اے۔ گوگا پلمبر صاحب، ایہدا کم جیہڑا نا تسی دل لا کے کرنا۔ دل لا کے کی؟ کداں پتا لگو تینوں دل لا کے کر رہے آں کم؟ گھراں دے کم دل لا کے۔ نیت نہ کرے نا، مگروں نہ لاہ کے چلے۔ نئیں، اوہ منڈا پتر آ جا، منڈا شاگرد آ میرا ڈاکٹر۔ ایہہ کی ٹوٹیاں دی نبض چیک کردا؟ نئیں، ایہنوں ناں ای ایہدا میں ڈاکٹر رکھیا، بڑا اچھا کاریگر اے۔ چلو آ جاؤ، اتے دکھا دے۔ آ جا ڈاکٹر، آ جا یار۔ ڈاکٹر صاحب، ایہہ تہاڈا فیملی ڈاکٹر اے؟ او ہیلو، شاگرد آ میرا۔ پہلوں ایس کمرے دا تہانوں چیک کرا دئیے۔ اک آہ واش روم آ بھا جی۔ ایہہ نئیں بھائی جی۔ باہروں ویکھن ڈیا۔ استاد شاگرد دوویں چیک کر لو۔ یار توں گل دیکھ ڈاکٹر، ایہناں دی نا، آہ دے، آہ وے سیفن، عجیب ای کم کیتا بئی ایہناں نے۔ دیکھ لیا بھا جی؟ او دیکھ کی لیا، مینوں تاں تیری، توں کی ٹائم پائی پھردا جیویں توں بی ایس سی کیتی آ۔ رہن دا ای چج نئیں گا۔ اوہ ٹینکی کھلی چھڈی آ، بھاویں اوہدے چ کی پیسے جوڑدے آ اوہدے چ، اوہدے نہ کوئی ڈھکن، نہ فلوٹ وال، اوہ جیہڑا۔ اوئے آہ بھا جی، بچیاں نے کتے باہر، آہ ویکھو، آہ اوہدا ای ڈھکن اے جی۔ اوہدا ای ڈھکن۔ بہہ کے بھاویں وجا کے دیکھ لے، اوہدا ڈھکن اے۔ آہ کنے ٹرائی کردے رہے او آپ ای تسی، سارا کجھ نا توڑ بھن کیتی لگدی۔ ایہہ کھلا سی، ڈاکٹر صاحب نوں چیک کراؤ، کیہدی ناڑ آ؟ اوہ ناڑ نئیں، اوہ پلاسٹک کنکشن آ بھا، ایہہ تھلے لائی دا وا۔ تھلے لگدا اے؟ بہرحال ایہہ وی نواں ای لگنا وا۔ چلو یار، تسی گند کیہڑے سلسلے چ پایا وا، مینوں ایہہ نئیں سمجھ آؤندی کہ توں کی کتے گھر دا مالک توں آ؟ نئیں، توں اج دا رعب پا رہیا۔ ٹینکی دکھاؤ نا، کتھے آ پانی والی؟ چھال مارنی وچ؟ یار، میں چیک کرنی آ بئی کی حساب آ اوہدا اندروں، اندروں اوہدا یونین وغیرہ تے نئیں پھسے پھسے، کوئی جلن جلن پھسی ہوندی۔ ٹینکی اتے ای ہوندی اے، ٹینکی تھلے تھوڑا ہوندی اے۔ آ جاؤ۔ ایہہ کھڑکا کے آ اندر۔ لے۔ بھا جی، ٹینکی ایہدی ہیگی اوہ اوتھے اتے، اتے آ۔ تے ہن میرے نال نا پہلے پیسے پوسے طے کر لو بئی کی اے۔ بھا جی، ایہہ رنگ والے لائے آ تسی، میں تے نئیں ایداں کم کردا۔ کی رنگ والے تیرے تے تھک دیندے آ؟ یا خون دا رنگ والے لڑ پیندے تیرے نال؟ نئیں بھائی، میں تے تنہائی چ کم کرن گجھیا۔ یار، ارے آؤ بھائی، تسیں وی ارے آؤ۔ آہ منڈے نیں اپنا۔ بھائی، کنے کو دن لگ جان گے؟ سانوں میکسیمم 2-3 دن لگ جان گے۔ میکسیمم تے انج کہن ڈیا جیویں امریکہ چ رنگ کرن والا۔ پڑھیا لکھیا وا یار ضرور، انپڑھ ای کم کردے صرف؟ انپڑھ تے کردے ای نئیں کم، سگوں پڑھے لکھے بندے کم۔ توں نئیں پڑھیا؟ میں وی مناسب۔ کنے کو دن لگنے چودھری؟ یعنی کہ 2-3 دن لگن گے۔ تہانوں نئیں بھائی، 2-3 دن میں، ایہناں نوں کڈھو ایتھوں تے فیر ای میں کم شروع کراں۔ کڈھو یار، شریکا تیرا وی، کڈھو ایہناں نوں۔ ایہناں نے ایہہ آؤن تے میں نئیں آؤنا ویاہ تے۔ توں تے ایں رپھڑ پا کے بہہ گیا۔ او بھائی، اسیں، ساڈے کاریگر پھرن گے، اک دوجے دا موڈھے نال موڈھا وجے گا۔ او موڈھے نال، کیہڑا کم دے میلے چ کم کرنا توں، موڈھے نال موڈھا وجے گا۔ اوہ اپنا کم لبھ کے توں اپنا کرنا یار۔ تہاڈے بندیاں نے موڈھیاں نال بلیڈ بنھے ہوئے؟ آہو، دسو اوہنوں۔ اسیں بندیاں نال کم کرنا اے، بندیاں دے نال سارے۔ اوہ تہاڈا استاد کتھے مقبول؟ سر، اوہ نماز پڑھن گئے ہوئے نیں۔ اچھا، اوہ نماز پڑھن گئے، جے گئے نہ ہوندے۔ توں رنگ دروازے کردا، سارا اپنے تے ڈولھ لیا۔ ایہہ ایداں ای ہوندا۔ سر آئیدے نیں، اودوں چھٹاں وغیرہ ڈگدیاں نیں اوتھے۔ تسیں تے کم کردے ای نئیں، مینوں لگدا تہاڈے تے کتے مٹی لگی ای نئیں بھورا۔ او نئیں، مٹی اسیں تے، ساڈا تے رینچ نال کم ہوندا وا۔ بہرحال ایہناں نے بھائی، ایہناں نوں کسے پاسے لاؤ تے فیر مینوں دسو بئی میں اپنا فیر۔ یار، ایہناں نوں ہن میں کداں پاسے لا دیاں؟ اوہ کم شروع کیتا اوہناں نے۔ یعنی کہ میں کہواں کہ پلمبر نے کم کرنا، تسیں نال دا گھر کر آؤ کسے دا، ایہہ کہواں؟ کنے کو دن چودھری لگنے آ؟ لگ جانے نیں 2-3 دن۔ جداں توں ہولی بولدا، لگدا ہفتہ لاویں گا توں۔ نئیں نئیں، اوہ تیرے نیں، اوہ استاد وی آ گیا ایہناں دا۔ بہت ودھیا ویڈیو سی تے بہت ہاسے پئے تے گوگا پلمبر بنیا سی تے بہت ودھیا ایہنے رول کیتا۔ سو ہور ایداں دی ویڈیو ویکھن واسطے چینل سبسکرائب کر لو۔ سو فیر ملاں گے کوئی نویں ویڈیو نال۔ ست سری۔